السلام علیکم، میں محمد اسحاق تسلی دے پہ یوٹیوب چینل اسحاق بلوچ کرکٹ نیوز۔ اج جڑا میچ تے ایویں کو فائنل یا انڈیا دے نال پاکستان پہلے ٹاس جیت کے تے بیٹنگ دی دعوت دیتی اس انڈیا کو، جڑا کہ سارے بولراں کمال کر دیتے۔ نسیم شاہ 3 وکٹاں گن گئے، عامر 2 گن گئے، شہین شاہ افریدی ایویں سارے رل مل کے جڑا نا انہاں کو 119 تے روک دیتے نے، 19 اوور چ انہاں کو آؤٹ کر دیتے نے۔ بعد ساری واری آ گئی بیٹنگ دے وچ رضوان تے بابر 13 بنا کے 9 بالاں تے آؤٹ تھی گئے۔ پیچھے اون تو بعد عثمان خان 13 بنا کے آؤٹ تھی گئے۔ بولا بچے رضوان تے فخر زمان فخریہ اون 2 ہٹا مارے، ایک چوکا ایک چھکا، وہی 13 بنا کے آؤٹ تھی گئے۔ اچھا اون تو بعد والا اپنا اماد وسیم۔ اچھا پیچھے اتھوں سا کو پتہ لگے جو ٹیم دے وچ گروپ بندی ہے یا پچ ایہو جہی انہاں کول ہٹ لگدی نہیں۔ اماد وسیم تے ٹک آ بالاں پیتے اون میچ دا آخر تے بیڑا غرق کر دیتے۔ رن ریٹ جانے اماد وسیم ہے 6.5 دائی، اون ودا گئے 11 دوان کھڑا ہے، آخر تے آپ آؤٹ تھی گئے۔ افتخار 9 بالاں 5 بنا کے آؤٹ تھی گئے۔ جو ہاں سڑ گئے سارا۔ اچھا ای کرکٹ کول تا اے جڑا نا اے انہاں کو لکھاں کروڑاں دیون کولو نا اے بہتر کرکٹ ہووے ہی نا۔ اگے یو ایس اے کولو ہریان گار تھن، ہن اج وات گار تھن تے آخری اوور چ نسیم شاہ آخری اوور 2 چوکے مار گئے۔ اگر وہ 2 اوور 3 اوور پہلے بھیج دیں افتخار دی جاتے یا اماد دی جاتے، یقیناً یہ میچ سنجت گیا سے۔ یہ گروپ گئے یا انہاں ریلو کٹن انہاں کو کھیڈن تے ڈانی آندا، او چاچا ایک ودے او کو بال پتہ نہیں کڈے ویندی پی او کڈے کھڑا مریندا، تو ہٹ مار جا آؤٹ تھی مر نکل۔ اچھا بی اماد وسیم او ایہو کار پہ نہ اوندا بیٹ بال تے لگدا، بال 2 فٹ اتے تے بیٹ 2 فٹ تلے۔ ایویں 200 کار کرا کے جڑنا 6 سکوراں تو میچ اپنا 4 سکوراں تو 6 تو انڈیا جت گئے تے ساری قوم فیناں دا ہاں سڑ گئے۔ خدا انہاں کو گار کرے تے پوری قوم گار کیتے نے۔ ورا ملسوں کل انہاں دی لتریشن کرے سوں، اپنا رکھو خیال، اللہ سونے دے حوالے۔ پاکستان زندہ باد۔